مسلم بن عقیل نے دیکھا کہ راتی تے بیعت پہ کر دے سن تے ہن دروازے بند کر دے آپ پترا نو لے کے نہ تے دوپہر تو لے کے شام تک سارا دن گلی جو پھر دے رہے کوئی دروازہ ہی نہیں کھولدا نوجوان امام مسلم بن عقیل ایک دروازے دے قریب تو گزرے شام دا ویلا حضرت امام مسلم بن عقیل نے ایک دروازہ کھڑکایا ایک وڈیرا جہا بابا باہر نکلے او بابا کون جدا نام قاضی شرح حضرت امام علی مقام دے ویر نے فرمایا قاضی صاحب اج مینوں رات اپنے ویڑے رکھ لو فرمایا میں مسافر بھی آؤ میں کعبے دا حاجی بھی آؤ میں علی دا لالا علی دے خاندان دا خون اج دی رات میں مسافر نو اپنے ویڑے رکھ لو حضرت قاضی شرح رحمت اللہ علیہ نوجوان تابعین دے وچوں نے جنہاں نے مولا علی دے نال بھی ویلا گزارے آؤ انہاں دیاں کجے تھرو آ گئے اے او مسلم بن عقیل جنہاں نو کوفیہ نے خط لے کے بلایا حضرت قاضی شرح نے ہاتھ جوڑ لے عرض کی تھی لاجپالا جا میرے پرونے بن جاؤ فرما چھپا کے رکھے آ جائیں کدرے عبید اللہ ابن زیاد توڑا گھر نہ برباد کر دے وے حضرت قاضی شرح نے امام مسلم بن عقیل آپ دے بچیاں نو اپنے کمرے چلے گئے ساری رات مسلم بن عقیل دے قدم دبائے آپ دے بچیاں دے قدم دباندے رہے نوجوان امام مسلم بن عقیل نے قاضی شرح دے نال مشورہ کیتا فرمایا جے میں تواڈے گھر دے آؤں انہاں ظالماں تواڈا گھر برباد کر دینا ہے فرمایا میرے بچیاں نو رکھ لو میں ہولے ہولے مکے پہنچ جاواں گا جے میں نہ پہنچے تے شہید ہو گیا میرے بچیاں نے یتیم سمجھ کے پیار کرے آجے انہاں نو مدینہ یا مکے بھیج دے آج حضرت قاضی شرح رونے لگے پے امام مسلم بن عقیل رات دے اندھیرے چ قاضی شرح دے گھروں نکلے نوجوانوں کوفے دیاں گلیاں آنے علی دا لال نوجوانوں کوفے دیاں گلیاں دے اندر رات امام مسلم بن عقیل پھر دینے کوئی حال پوچھن والا بھی نہیں کوئی کھانا کھلانے والا بھی نہیں کوئی پانی پلانے والا بھی نہیں حضرت امام مسلم بن عقیل کوفے دیاں گلیاں جو پھر دے ایک مائی نے کھڑکی کھولی آواز دے کے کہنے لگی ادھی رات ویلے گلیاں جو پھرنے والے کون ہیں امام مسلم بن عقیل نے فرمایا یا ماں میں پردیسی آؤں میں بھوکھا پیاسا آؤں اج دی رات کسے دے گھر گزارنا چاہنا ہوں مائی نے دروازہ کھلے آؤ عرض کر دیے جے مسافروں اج میرے گھر آ جاؤ اج میرے گھر نو عرش بنا جاؤ پیرے بہو نے فرمایا آپ فرماتے نے چڑھوے چنا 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 چڑھوے چنا بتریں روشنائی تیرا ذکر کریں دے تارے گلیاں دے بچ پھرن نمانے اے لالا دے بنجا رے او شالا مسافر کوئی نہ کھیوے ککھ جنا تھی بارے او تاڑی مار اڑا نہ باہو اسی آپ اڈن اور انشاءاللہ کوئی پردیس نہ تھی وے ککھ جنا تھی بھارے ہو میری ملت دے نوجوانوں گلیاں دے وچ پھرن نمانے لالاں دے بنجارے کوئی ہیرے ویچن والے آج گلیاں چلو لگے لالاں دے بنجارے امام مسلم بن عقیل نے مائی کہنے لگی تُسے میرے پرونے بن جو مائی دا نام کتابہ تے لکھیا توعا مائی جدو گھر لے گئی نہ تھے انہیں پہچانے آنا تھے امام مسلم بن عقیل نے کہنے لگی حضور اپنا تعارف تو کراؤ فرما کوفے والیوں میں اویاں جنہوں نے خط لکھ کے آ بلایا جائے
مائی رون لگ پئی کہ حضور تسی امام مسلم بن عقیل ہو؟ فرمایا جی۔ مائی نے جلدی جلدی بستر بچھایا، پانی گرم کیتا، پاؤں دھوئے تے عرض کیتی میں تہاڈے خاندان دی ہی نوکرانی ہاں، حضور میرے گھر اج آرام فرماؤ۔ کھانا بنایا۔ مائی دا پتر جدو گھر آیا تو انہیں ویکھیا کہ امام مسلم بن عقیل تے میرے گھر بیٹھے نے۔ وہ جنتی ماں دا دوزخی پتر دوڑ کے جا کے انہیں جاسوسی کی تھی کہ عبید اللہ ابن زیاد دے دربار چو پیغام پہنچایا کہ جڑے مسلم بن عقیل نو پہ ڈھونڈ دیو، وہ مسلم بن عقیل تے ساڑے گھر ہے۔ دنیا دے انعام دے لالچ، دنیا دی دولت دے لالچ انہیں دوزخ کما لئی۔ اچانک دی فوج آگئی کہ انہیں آکے نہ کہ مائی دے گھر دا محاصرہ کر لیا۔ امام مسلم بن عقیل نو خبر ہوگی کہ آپ نے محسوس کر لیا کہ انہاں میں نو گرفتار کر لینا ہے، تے کدھر میری وجہ تو مائی بھی نہ قربان ہو جائے، تے دا گھر بھی مسمار نہ ہو جائے۔ آپ تلوار پکڑی تے جلدی جلدی گھر تو باہر نکلے۔ بھکھا بھی ہوئے، پیاسا بھی ہوئے، شیر بڑھا بھی ہوئے تے شیر ہی ہوندہ ہے۔ شیر ہی ہوندہ ہے۔ انہیں دن دی بھوک تے پیاس تے تھکاوٹ تے راتاں دا جگراتا پر امام مسلم بن عقیل تلوار لگے باہر آئے۔ میں کتابہ دے اندر پڑھیا کہ 60 یزیدی مارے۔ آج بھی سبحان اللہ نہیں کہنا، ایک نے 60 مارے۔ سارے فوجی پچھے پچھے ہو گئے کہ یہ دن کلیا مقابلہ نہیں کیتا جا سکتا۔ آخر انہاں ظالمہ نے دور تو تیر مار کے تے پتھر مار کے نہ تے آپ نو بے ہوش کر دیتا۔ پیاس دی وجہ تو آپ جدو بے ہوش ہوئے نہ تے آپ نو پکڑ کے تے بند کے تے عبید اللہ ابن زیاد گورنر ہاؤس وچ لے گئے۔ ابن زیاد دے سامنے جدو حضرت امام مسلم بن عقیل پہنچے نہ تے ابن زیاد نے اکھیا کہ یا تے یزید دی بیعت کرو یا پھر شہادت لی تیار ہو جاؤ۔ امام مسلم بن عقیل نے فرمایا شرط کیے، کہنے لگا شرط ایوے یا یزید دی بیعت تے یا شہادت۔ آپ نے فرمایا سوال ایوے نا تے ای گل تے تسا ساڑھے کل مدینے بھی پوچھی سی۔ فرمایا جے سوال مدینے والا ہی ہے نا تے جواب بھی مدینے والا ہی ہے۔ فرمایا جواب بھی مدینے والا ہی ہے۔ طاقت ہوندے زور نہیں لایا تے بیٹھے من رضائیں، دنیا اتو پیاسے ہی ٹر گئے دین دنوی دے سائیں۔ پیاس دی حالت ابن زیاد نے اکھیا کہ انہوں محل دی چھاتے لے جاؤ تے گورنر ہاؤس دی چھاتے انہوں دھکا مار دیو تے سر قلم کر دیو۔ امام مسلم بن عقیل نو محسوس ہو گیا کہ ہن شہادت دا ویلا قریب آ گیا۔ آپ نے فرمایا ظالمت دشمن نو بیماری ہے نا تے دنیا دا قانون ہے کہ وہ دی آخری خواہش پوچھ لے جی۔ فرمایا ظالموں شہید تے کاری دین لگے ہو تے میری آخری خواہش تے پوچھ لو۔ ابن زیاد ظالم نے آکھیا جڑی آخری خواہش بیان کرو۔ امام مسلم بن عقیل نے فرمایا میری 4 وصیتاں نے، کہنے لگے اپنی وصیت بیان کرو۔ امام مسلم بن عقیل نے فرمایا میری پہلی وصیت ہے، فرمایا میرا چند کوفیاں دے کل قرضہ ہے، فرمایا مانا دا قرضہ دینا ہے۔ فرمایا جدوں میں شہید ہو جاواں میرا گھوڑا تے تلوار بیٹھ کے میرا قرضہ اتار دے آج، کیونکہ قرضہ تے شہید نو بھی معاف نہیں۔ فرمایا پہلی وصیت ہے میرا قرضہ ادا کر دے آج۔ فرمایا دوسری وصیت ہے جدوں میری لاش ہو جائے، جدوں میں دنیا تو ٹر جاواں شہید ہو جاواں، فرمایا میرا سلام پھر کلمہ کر دیتا جائے۔ فرمایا ظالموں میں ہاشمی ہوں، میری لاش کی بے حرمتی نہ کرے آج۔ تو زندہ ہے واللہ، تو زندہ ہے
اول ابن زیاد ظالم نے آخیا جڑی آخری خواہش بیان کرو. امام مسلم بن عقیل نے فرمایا میری 4 وصیتاں نے. کہنے لگے اپنی وصیت بیان کرو. امام مسلم بن عقیل نے فرمایا میری پہلی وصیت ہے. فرمایا میرا چند کوفیاں دے کل قرضہ ہے. فرمایا مانا دا قرضہ دینا ہے. فرمایا جدوں میں شہید ہو جاواں میرا گھوڑا تے تلوار بیچ کے میرا قرضہ اتار دے آج, کیونکہ قرضہ تے شہید نو بھی معاف نہیں. فرمایا پہلی وصیت ہے میرا قرضہ ادا کر دے آج. فرمایا دوسری وصیت ہے جدوں میری لاش ہو جائے, جدوں میں دنیا تو ٹر جاواں شہید ہو جاواں, فرمایا میرا سلام پھر کلمہ کر دیتا جائے. فرمایا ظالموں میں ہاشمی ہوں, میری لاش کی بے حرمتی نہ کرے آج. او جڑا رستہ مدینے وال جاندا ہے اس راہ تے میری قبر بنا دے آج. تیسری وصیت دا ویلا آیا. فرمایا میری تیسری وصیت ہے امام حسین میں خط لکھا بیٹھا ہوں او مکے جو ٹر پہ ہون گے. فرمایا میرے خط دے جواب دے اندر ایک خط کوئی امام حسین لکھ دے آج کہ لاجے پالا کوفے نہ آیا آج, کوفی بے وفا ہو گئے. فرمایا میری چوتھی وصیت ہے میرے 2 چھوٹے چھوٹے بچے نے. فرمایا ظالمائیں انہاں نو ماری نا, انہاں دی ماں کول کوئی نہیں. فرمایا نا دا باپ بھی ٹر چلیا ہے. فرمایا میرے بعد میرے یتیماں نو ماری نا. فرمایا جے کچھ نہ کر سکیں اور راہ جڑا مدینے وال جاندا ہے یا تے انہاں نو سراہ تے پا دیویں, یا جڑا راہ مکے وال جاندا ہے اس راہ تے انہاں نو ٹور دیویں. آپے ڈگدے ٹہندے مکے یا مدینے پہنچ جان گے. نوجوانوں امام مسلم نے جڑے ویلے اپنی وصیتاں کر لئیاں, ظالم آپ نو لے کے چھت تے آ گئے. او ظالم دجال, او ظالم جلاد جڑے ویلے تلوار دا وار کرن لگا او دا ہاتھ خشکی ہو گیا, انہوں فالج ہو گیا. ابن زیاد کہن لگا مارتا نہیں, کہن لگا کہ میں مارا ہوں جدوں تلوار چکنا سامنے کملی والے آ جاندے. میرے آقا فرماتے نے ظالمہ ماری نہ. نوجوانوں ایک ظالم نے قریب آگے تلوار دبار کر کے حضرت امام مسلم بن عقیل دا سر آپ سے تنے اقدر سے دونوں جدا کیتا. میاں صاحب فرماتے نے جان منگے کہ دیر نہ کری اگے یار سجن دے اے عاشق دے شہید محمد اے نہیں محتاج کفن دے. امام مسلم بن عقیل جدو شہید ہوئے نا, توجہ ہے سارے کوفے چ خبر پھیل گئی کہ امام مسلم بن عقیل شہید کر دیتا گیا. لانتیاں نے آپ دی لاش مبارک نو کوفے دے چوک چ لٹکا دیتا. ادھر لاش کوفے دے چوک چ لٹک رہی, ادھر امام حسین 2 ذوالحج نو یا 3 ذوالحج نو مکے تو کوفے وال ٹر پے. حاجی حج کرن مکے آ رہے تے امام حسین جن نے 25 حج پیدل مدینہ تو مکے کیتے سکے. اور تسی عمرے دے ٹکٹ دیندے ہو, امام حسین لوگاں نو حج دے واسطے سواریاں دیندے سن تے فرماندے سن او جڑا آپ لوگاں نو حج کران والا احرام بنیا حج دا, پر آپ نے اسے احرام نو عمرے دا احرام بنایا, عمرہ کیتا حج دی جگہ تے حج دے دن تے یعنی کہ 8 دن رہ گئے سن حج نو یا 7 تے آپ مکہ چھڑ کے کوفے وال ٹر پے. رستے چ نا عرب دا ایک بڑا مشہور شاعر جدا نام ہے فرزدق, بعض نے لکھا فرزوق.
فرزدق نبی پاک دی آل دا بڑا نوکر سی. حضور امام علی مقام دی شان ہے چنا انہیں بڑی منقبت لکھی. امام زین العابدین دیاں شانہ لکھیاں. او فرزدق امام علی مقام نو رستے چ ملیا کہ امام حسین نے فرمایا فرزدق کدھروں آ رہے ہیں؟ اور رو پیا تے سینے لا کے کہنے لگا میں کوفے وچوں آیا ہوں. توجہ میرے وال. آپ نے فرمایا فرزدق کوفے کی ویکھ کے آیا ہیں؟ انہیں عرض کی تھی لاجپالا میں کوفے دے بازار چ تیرے ویر دے لاش لٹک دی ویکھ کے آیا ہوں. قاری صاحب کے بلا میرے امام نے اتھے ریت تے سجدہ کیتا تے فرماند نے سبحان ربی العالی. تسی نہیں بولے او مافلے جو سبحان اللہ کہنا سوکھا ہے تے ویر دی موت دی خبر سن کے سبحان اللہ کہنا حسین دے کام ہے. انہیں آکھیا لاجپالا میں کیا ہے میں کوفے دے اندر تیرے بھائی دی لاش کوفے دے بازار چ لٹکدا ویکھ کے آیا تے تسی سجدہ شکر پہ کر دے ہو. امام حسین نے اٹھ کے فرزدق نو شاعر نو سینے لایا فرمایا میں شکر کیتا رب دا لوگاں نے میرے بھائی دا سر لٹکدا ویکھیا ہے ظالماں دے سامنے جھکدا نہیں ویکھیا. میرے ویر دا سر لٹکدا ویکھیا ہے کسے جھکدا نہیں ویکھیا. انہیں عرض کی تھی لجپال کوفے نہ جایا جی بے وفائی ہو گئی جی بغاوت ہو گئی جی. آپ نے فرمایا ویر دا خط آیا سی کوفے آ جاؤ. فرمایا ہون تے میں سفر شروع کر دیتا ہون میں پلٹ کے واپس نہیں جانا میں علی دا پتر ہاں. فرمایا جو ہوئے گی ویکھی جاوے گی پر میں ایک بار کوفے ضرور جاواں گا. ادھر امام حسین ٹر پہ ادھر امام مسلم بن عقیل کوفے شہید ہو گئے. لاش مبارک چوک دے وچ لٹکا دیتی گئی. قاضی شریح روندے گھر آئے تھے نکے نکے بچے امام مسلم بن عقیل دے آرام کر رہے. قاضی شریح خبر سن کے آئے کہ امام مسلم شہید ہو گئے. دونوں پتران دے متھے چومے اچانک بچیاں نو نہ خواب وچ بابا نظری آئی. بچے چیخا مار کے اٹھ کے بیٹھ گئے تھے بابا بابا کہہ کے رو رہے. نوجوانوں قاضی شریح دعا بچے نو سینے لگا کے روئی جا رہے. بچے کہنے لگے قاضی صاحب جی میں تسی سانوں پیار پہ کر دیں ہو انج مدینے لوگ یتیمانوں پیار کر دینے یتیمانوں کو پیار کیوں کر دیں ہو. قاضی شریح دیاں چیخاں نکل گئیاں سینے لاگے کہنے لگے بچے ہو تسی یتیم ہو گئے ہو تو آدھے ابا جان ظالم شہید کر دیتا ہے. بچیاں دیاں چیخاں نکل گئیاں نوجوانوں 8 تے 10 سال دی عمر ہوئے پردیساں میں چیون ماں بھی کھولنا ہوئے باپ دا سایہ سر تو ٹر جائے کوئی بھائی بہن بھی قریب نہ ہوئے کوئی چچا تایا بھی نہ ہوئے زمانہ بھی دشمن ہو جائے. انہاں بچیاں تے کی بیتی ہوئے گی اے باپ پیارے جد کھولوں بچھڑنے تے کون دبے آئے مڑے تھوڑا ساروں گاؤں دا ایک روگ محمد جس دا نام بچھوڑا. بڑی عید منائی نا تے عید والے دن تساں ویکھیا ہوے گا سارا زمانہ نویں کپڑے پا کے عید پہ منادا سی پر جنہاں دے ماں پہ ٹر گئے نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے سن. کوئی ماں دی قبر تے بیٹھ کے پیا روندا سی تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا سی. وہ جڑے عید والے دن قبرستان بیٹھ کے روندے ہوندے نے کدے انہاں کولوں پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے. دعا کریا کرو رب کسی نو یتیم نہ کرے. اور بچہ باپ دی انگلی پکڑ کے بازار چو گزر جائے نا تے بچے نو انج لگ رہا ہے جویں سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے. میرا ابو میرے نال ہے. باپ سر تے ہون تے انج لگ دا سارا زمانہ ہی میرا ہے سارا جگ ہی میرا ہے کیونکہ میرا باپ میرے نال ہے. انہاں بچیاں دا پردیساں چ باپ ٹر گیا. عارف گھڑی رحمت اللہ علیہ فرما دلیں ماں مرتے اے ماں پہ مکھی دے
اللہ تو زندہ ہے واللہ